جدہ پوچھے یا صغیرہ دسے چاچا کیوں میرا نام لکھیا نہیں عباس دے اکھیاں بسے پیاں جدہ پوچھے یا صغیرہ دسے چاچا کیوں میرا نام لکھیا نہیں عباس دے اکھیاں بسے پیاں جدہ پوچھے یا صغیرہ دسے چاچا کیوں میں پیا پردہ گھنٹے حسین ہے وہ کجاوے دی کھڑا دے دے پھر کو آدھا میں پیا پردہ مدینہ محمد دا علی دا ویلا ہے 28 رجب دی دیگر سیدہ دی مدینے تم کربلا تیاری ہے واری واری پردہ دار سوار پہ ہو دل جڑے ویلے میری سائن دی واری آئی ہے میری سائن دے قدم باہر آئین امام کرسی تو اٹھیل تائیں پیا پردہ گھنٹے کو حسین ہے وہ کجاوے دی کھڑا دے دے بھیڑ کو آدھا سیدہ دے گل میڈے قتل تے مکوے دی تیڑا قدم نہ باہر یادا سیدہ دے تے کنٹر دا دے کھکے پھر بیڈی وہاں بیڈا دل میں دے گھبرا دا سیدہ دے تو زینب ہے ان کو شام وادل تے کٹرن دا ڈانی آدھا جڑے ویلے تیاری مکمل ہو گئی ہے سید فرمین غازی ویر ممل ٹور مامل ٹریل ماملہ دے پچھوں ٹرے آئے غازی تے اکبر دا گھوڑا یا صغرا دیوار نال ٹکر ماریے روکے آدیے او محسوس یتیمی تھی دیئے او جی دی جو میری ماں نہیں عباس جائتیا وسے پیا جدہ پوچھیا صغیرہ دسے چاچا کیوں میدان روکے دیے چاچا اس جوان نو آنکھ آخری باری میں تمہوں تا دکھلائی ونجے غازی گھوڑے تو لتھے لا کے اکبر دے گھوڑے دی لگام میں پینے روکے دے اکبر پھپی دی چادر نواز تائی ونج بھیڑ نال ملا اکبر گھوڑے تو لتھے اندر آئین سگرا برا دے گل چبائی پاکے روکے دیے تو سا ٹرویزو میں مرویزاں اکبر آدھے بھیڑ میں مجبوراں اے آکے اکبر ٹر لگائے یا اکبر دیا بالوں چھکی آئی ہے اکبر بل کے دیکھے کیا دیکھے سغرا اپنے ہتھی نال گڈھی بیٹھے دیئے اکبر آدھے سغرائے کیا ودی کرے دیئے روکے دیئے اپنے حصے دا پلوں پہ بدے دیا پلوں بدھی وردان
धी ते पुत्र डोई मर गए नी क्यों मेरा नाम लिखिया नहीं अब्बास जय मेरे आका फरमांदन दे न भेण वन जल्दी कर अकबर नु लैया क्यों मेरा नाम लिखिया नहीं मेरी सैन भी तुरिए नाल जनाबे फिजा भी तुरिए मेरी सैन ने अकबर दियां तलियां मलियां जनाबे फिजा ने सुगरा दियां तलियां मलियां थोड़ी देर तो बाद अकबर भी उठिया है ते सुगरा भी उठी है उठन नाल सुगरा गठका बूचा कीती है मेरी सैन फरमेंदी है सुगरा बचड़ा पलू छोड़ बचड़ा साडा लंबा सफर कई वेले फिरा तो दे दिए कई वेले फुफी तो दे दिए पलू नहीं छुड़ेंदी मेरे आका फरमाने गाजी वीर जल्दी कर मेरी भेण ते अकबर नु लैया गाजी अंदर आया है मंदिर देख के रोंदा होया पिछू वल्या है सैयद फरमांदे गाजी वीर मैं ते को आख्या मेरी भेण ते अकबर नु लैया तू रोंदा होया आया है गाजी याद आए बन दे खता सही हो तेरी थी सुवरा पई वीर दे सगन करेंदी ते पाबाहे वीर दे गल दे विच वो पईए साए साए नीर वहेंदी गाजी आदाए वंज पलू छुड़वा चन बंजड़े दावा पई भेण गरीब सदेंदी ते जडा टुरदा है अकबर नाल फुफी दे हिस सुगरा टुरन न देदी गाजी अदे आका सुगरा रोंदी भी वती है ते अहदी भी है कुल जानी सोने के परदे पे मुला कोई राख जो मैं देहने जानी सोने के परदे पे मुला के राख जो मैं देहने ओ सतवर जाम हमल हिने लेकिने अब्बास जयकिया वस पैया जरा पुछया सुगरा दस चाचा मेरे आका घोड़े तू लथे अंदर आए आके मिट्टी ते बह गए रोके फरमाने सुगरा बचड़ा मैं तेरा गरीब प्यू सुगरा रो के दिए नारो अकबर दा बाबा में पलू छुड़े दिया नारो सज्जादा बाबा में पलू छुड़े दिया नारो सकीना दा बाबा में पलू छुड़े दिया नारो अस्कर दा बाबा सैयद फरमांदे सुगरा बचड़ा में सारे दा कुछ लगदा तेरा कुछ नहीं लगदा रोके दे बाबा अगर मैं तेरी धियो बेकूंगी दी जुलिया मैं तो गरीबा अल्लाह रासिना सैयद फरमाने सुगरा बचड़ा में मजबूरा कंबदे हथा नाल सुगरा गठ छोड़िए भिरा दो देख के ठंडा सा भर के प्यू का सलाम करके चादर चाह के अपने हुजरे दो टुरिए सुगरा दा टुरना आया अकबर प्यू दे पैर न पेन रो के रे बाबा मेरी भेड़ मरवेसी
سید فرمیندن اکبر بچڑا میں مجبوراں اکبر رو کے دے بابا اپنی زینب بھیڑ واسطے کوئی مجبوری نہیں، میری بھیڑ واسطے کیڑی مجبوری ہے؟ سید فرمیندن تیرے بابے ہے وہ مجبوری ہے وقت شبیر کھڑا فرماوے سیدہ دے تو ہر ایک بی بی وچوں کربل دے وہ ویسی شام دو رسیاں پائے سیدہ دے شکل کنو تیری بھیڑ اکبر تیرے پیو مظلوم دی مائے تے ودا ہر کوئی کسی شکل زہرا دی آئے شاہ کڑیاں پائے ایڈو سیداں دا قافلہ ٹریا اے اودوں سغراں چابیاں چاہ کے نانے دے روزے تے آئیے دروازہ کھول کے اندروں دروازہ بند کر کے نانے دی مزار نوں گلا لا کے روک کے دی نو بابا ٹریا ویندی تے میں کو نال نہیں گدی ویندا اے ہن ہی بابا صحیح میری سفارش کریں ایڈو سغرا نانے دے نال گلاں بیٹھی کریں دیئے اونوں سیداں دا قافلہ آ گیا ہے غازی آدھے آقا تھوڑی دیر انتظار کرو میں دیکھاں متا کوئی زیارتی ہوئے میں دروازہ کھلواواں غازی دروازہ بند دیکھ کے دروازے تے ہتھ مار کے آدھے زیارتی دروازہ کھول کوئی جواب نہیں ملیا تیجی واری غازی دروازے تے ہتھ مار کے آدھے زیارتی دروازہ کھول تینوں پتہ نہیں میں غازیاں غازی دا نام ہے سغرا نانے دی مزار نال کھڑی آ گئی ہے رو کے آدھی اگر تو غازی ہے تو میں بھی سغرا تیرا بس لگا تین فہرست چ میرا نام نہیں لکھیا میرا بس لگتا ہے میں مجابر ہاں نہ دروازہ کھلیں دی غازی روندا روندا بہ گیا ہے سید فرمیندن غازی ویر کیوں ودا رونائی رو کے دے آقا میں تے جھنکاں دے بیٹھا اندر تے سغرا آئی کھڑی ہے سید فرمیندن غازی ویر دھی دے مزاج نو میں جاندا میرے آقا نے دروازے تے ہتھ ماریا ہے رو کے دے سغرا بچڑا دروازہ کھول بچڑا میں تیرا غریب پیو ہاں سغرا رو کے دے نانا بابا ہنے نال غریب بن گیا ہے میں دروازہ کھلے نیاں میری سائن نے دروازہ کھولیا امام نے قدم اندر رکھے امام بل کے دیکھے کیا دیکھے سغرا تاک دے پچھو کھڑی ہے امام ملن واسطے قدم چاہتے ہیں سغرا بالے قدم چاہتے ہیں سید فرمیندن سغرا بچڑا ناراض ہے رو کے دے بابا ناراض تو او ہوندے جڑے کہندے کچھ لگتے میں تے غریب اللہ راسنا سید فرمیندن سغرا بچڑا میں مجبوراں رو کے دے بابا اگر تساں مجبور ہو تساں ٹر ویسو میں مر ویساں
تے جداں بلاؤ چار سجن میری قبر تے ناون سید فرمیندن بچڑا کیڑے کیڑے سجن ناون رو کے دے بابا پہلے تے میری ماں رباب نہ آوے دوجا میرے حصے دا ویر اکبر نہ آوے تے تیجا اے نہ آوے جڑا تیرے پچھو روندا کھڑا ہے سغرا دے قدماں تے دوں ہتھا این غادی رو کے دے رشتہ داراں نال جھیڑ اساں تے تیرے نوکر او بیمار کو فضال دا پیوں آکے میں بال ہمانی دا بی بی بیمار کو فضال دا پیوں آکے میں بال ہمانی دا بی بی او کیویں نال مولا دے حجت کرا نال مولا دے حجت کرا او کیوں جو میری ماں زہرا نہیں عباس جائیاں وس پیاں جنب پچھیا سغرا دسے چاچا کیوں میدان اے آگ کے سغرا ٹنن لگی ہے میرے آقا فرمیندن بچڑا چوتھے سجن دا نا نسائی ونی روکیا دے بابا اگر ناراض نہ تھی وے تو چوتھا تو بھی نہ وے سید فرمیندن کوئی آوئی یا ہو نہ آوئی ای سغرا تیرے پیو دا ولن محالے دے تانگ لہا میرے جیون دیتے پاہن کپڑے کالے او جدا وطن مدینے ہائے وہ پلیا سنوا یہ کہ دی کربل والے تیتے کو ہر کوئی آن مکان او مکان دے سی مل پتر سجاد دے نالے او مرید حسین نے گلے لاکے رو آکھیا بچڑی سغرا کو مرید حسین نے گلے لاکے رو آکھیا بچڑی سغرا کو او ہن سہاگن ترید وچھوڑے دا ساگن درد وچھوڑے دا او اتے پیو اپنے قربانی عباس جائیاں وس پیاں جنب پچھیا سغرا دسے چاچا کیوں میدان لکھیا نہیں عباس جائیاں وس پیاں او محسوس یتیمی تھی دی ہے محسوس یتیمی تھی دی ہے او جیندی جو میری ماں نہیں عباس جائیاں وس پیاں جنب پچھیا سغرا دسے چاچا کیوں میدان لکھیا